لو جی، ایہہ توڑی تے کھل سٹی جا رہی اے اور ایہہ محمد اکرام اس زمیندار دا ناں اے اور ایہنوں مجھاں دا بڑا شوق اے۔ اس لئی اسیں تہانوں ایہناں دے مجھاں بعد دکھانے آں۔ پہلے اوہناں دی خدمت دا تسیں طریقہ ویکھو کہ کس طرح ایہہ اوہناں دی خدمت کردا اے اور کس کس طرح۔ اک تے ہوندا نا کہ پٹھے وڈھے آ کے کتر کے توڑی چ ملا کے پا دتے، ایہناں اوہناں دے کھل تے بنولا اوہدا وی خیال رکھیا ہویا، کیونکہ سردی اے، سردی دے وچ ایہہ ضروری ہوندا۔ اوہناں نے پٹھے اور توڑی دے نال نال کھل وی اوہ مکس کیتی اے، تاں جو مجھاں نوں سردی دے وچ کوئی گرم چیز کھان نوں نال نال اوہ وی مل سکے۔ ایہہ جیہڑا تہانوں اصلی دُدھ جیہڑا بہت پہلے ملدا ہوندا سی، ہن تاں ملدا ای نہیں۔ اوہدے وچ اک وڈا چیز اوہ اے جیہڑا پنڈاں تھاواں توں دُدھ جاندا اے، اور پنڈاں دے لوک اج وی اوہ نہیں کردے کوئی ایسا کم کہ اوہدے چ کوئی دُدھ دے وچ دو نمبری کرن، جو شہراں دے وچ لوک کردے نیں۔ گو کہ دودھیاں نوں کچھ ہوندا وی ہوئے گا، بہت بدنام کیتا گیا، لیکن اوہ دُدھ دے وچ ہو سکدا اے کوئی من دے وچ 5 کلو پانی پا لین ہوندا، لیکن ایہہ آ کہ اوہدے چ کوئی ایسے کیمیکل نہیں پاندے جیہڑے صحت واسطے نقصان دہ ہون۔ لو جی، محمد اکرام عرف کرامے دی توڑی اوہ میرے خیال تیار ہو گئی اے، جیہڑی اوہناں نے مجھاں نوں پاونی اے اپنی۔ آؤ ہن تہانوں اوہدیاں مجھاں دے کول لے کے چلنا۔ اچھا، اک ہلکا جیہا ہور وی چھڑکاؤ کر رہی اے۔ لو جی، اوہدا جیہڑا بالکل پانی ہوندا، رس جیہڑا، اوہ وی ہلکا ہلکا اوہ وی اُپر لا لئی۔ لو جی، ایہہ ہن اکرام خان دیاں مجھاں، جنہاں نوں ایہہ پتہ چل چکا اے کہ ساڈے کھان پین دیاں چیزاں پہنچ آئیاں اور اوہ وی زور مار رہیاں ہن، مسلسل ویکھ رہیاں ہن کہ سانوں ہن چھڈ لوے تے اسیں کھانا شروع کریے۔ اچھا، اچھا، چھڈ رہی اے تہانوں۔ ہلکا ہلکا احتجاج کہ کیوں نہیں چھڈ رہی اے۔ آہ نویں مجھ سوئی ہوئی اے جی۔ لو جی، اس مجھ دا کم اوہنے پورا کر دتا اے۔ ہن دوسری مجھ دا اسے طریقے کھل تے بنولا لیا کے ہن اگلی ایس ڈھیری تے اوہدے واسطے بنائے گا۔ اسے طرح ساریاں ساریاں اوہ اگے اس نے ڈھیریاں لائیاں ہوئیاں تاکہ اک دوسرے نال مجھاں لڑن نہ۔ نال ای ڈیرے دے نال ای اس نے پٹھے بیجے ہن، چارہ اوہدا نال ای۔ ماشاءاللہ جی۔ اوئے۔ ڈر گئی ایں؟